الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وصل عليهم إن صلاتك سكن لهم. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدت دے لائق اللہ رب رحمان، اللہ سمیع بصیر فعال لما یرید، اللہ علی کل شیء قدیر دی ذات بابرکت و اعلی و بالا واسطے او ذات جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ ذات جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ ذات جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، واہ میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء والی بطحا سید الثقلین امام القبلتین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات محترم، اج دا عظیم الشان فقید المثال کامیاب ترین پروگرام جو کہ مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس تحصیل لالیاں دے زیر اہتمام تواڈی اس جامع مسجد دے اندر انعقاد پذیر ہے۔ مسجد دی انتظامیہ، کانفرنس دے بانی، کانفرنس دے منتظم تمام احباب نو میں کانفرنس دی کامیابی تے مبارکباد پیش کرنا اور دعا گو ہاں کہ اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش علماء کرام دا بیان کرنا تساں احباب دا سماعت فرمانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات محترم، اللہ رب العالمین دی پاک کلام قرآن مجید فرقان حمید دی سورہ التوبہ اس دی آیت نمبر 103 اس دا کچھ حصہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ رب العالمین اس مقام تے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ایک کام کرن دا حکم فرما رہے نے اور آیت مبارکہ دے اس حصے دے اندر اللہ رب العالمین نبی رحمت علیہ السلام دے اس عمل دا رزلٹ، اس دا فائدہ اور نتیجہ بھی دس رہے نے۔ اللہ رب العالمین نے پیغمبر رحمت علیہ السلام نو کس کام دا حکم ارشاد فرمایا؟ فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ، محبوب سونیا اے تواڈے امتی، اے تواڈے صحابہ، اے تواڈے جان نثار، تسی انہاں واسطے دعا کرو، انہاں واسطے دعا کرو
نبی رحمت علیہ الصلاۃ والسلام دے کول جس وقت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین مال زکوٰۃ صدقہ و خیرات لے کر کے آندے، نبی رحمت علیہ الصلاۃ والسلام اس مال نو وصول کر دے، قبول فرماندے، اور نبی علیہ الصلاۃ والسلام انہاں لوگاں دے واسطے دعا کر دے۔ اللہ رب العالمین نے حکم ارشاد فرمایا وصلی علیہم، اے پیغمبر تسی اپنے امتیاں واسطے صحابہ واسطے دعا کرو، ان صلاتک سکن لہم، محبوب سونیا تواڈی دعا تواڈے امتیاں واسطے سکون دا باعث ہوئے گی۔ اللہ رب العالمین نے جامع حکم ارشاد فرمایا اور نبی رحمت علیہ الصلاۃ والسلام دی دعا دا جامع نتیجہ اور جامع ثمرہ او امت دے لوگاں نو دس دیتا۔ حضرات محترم، اللہ رب العالمین نے پیغمبر رحمت علیہ الصلاۃ والسلام دی دعا دا ثمرہ نتیجہ امت دے لوگاں دے واسطے سکون دی صورت اندر بیان فرمایا، اور میں تساں ہر بندہ اے چاہندا ہے کہ مینوں سکون ملے، اور سکون اے اللہ دی بہت بڑی نعمت ہے۔ ایک انسان اس دے کول دنیا کائنات دی ہر نعمت موجود ہے لیکن اس دی زندگی دے اندر سکون نہیں۔ حضرات محترم، او انسان بہت بڑی نعمت تو محروم ہے۔ اور حضرات محترم، اس سکون دا میں بھی متلاشی ہاں، تسی بھی متلاشی ہو۔ اب ویکھو نا کوئی بندہ ایک کانڈی وال دے گرد و انواع دے اندر زندگی بسر کر رہا ہے، کسی ڈیرے تے رہ رہا ہے، اگر اللہ نو وسائل دے تو وہ کانڈی وال دا رخ کرے گا، چلو یار کانڈی وال اس قصبے دے اندر جا کے گھر بنانے ہاں، رہنے ہاں، تھوڑا سکون حاصل کرنے ہاں۔ اگر اللہ وسائل دے انسان کانڈی وال تو شہر لالیاں دی طرف جائے گا کہ چلو زندگی سکون والی بن جائے۔ اگر اللہ وسائل دے تو انسان شہر لالیاں تو شہر سرگودا، شہر فیصل آباد دا رخ کرے گا کہ چلو شہر دے اندر زیادہ سہولتاں نے، سکون والی زندگی میسر ہوئے گی۔ حضرات محترم، اللہ رب العالمین نے نبی رحمت علیہ الصلاۃ والسلام دی دعا دا اے ثمرہ نتیجہ بیان فرمایا ان صلاتک سکن لہم، محبوب سونیا تسی اپنے امتیاں واسطے، اپنے صحابہ واسطے، اپنے جان نثاراں واسطے دعا کرو گے، تواڈی دعا انہاں دے واسطے سکون دا باعث بن جائے گی۔ اور نبی پاک علیہ الصلاۃ والسلام دے صحابہ نبی پاک کول آندے، آ کے نبی پاک کولو دعا اپنے حق اندر کرواندے۔ نبی رحمت علیہ الصلاۃ والسلام اپنے صحابہ واسطے اپنی زبان نبوت جو دعا فرمایا کر دے۔ حضرات آئیے نبی پاک علیہ الصلاۃ والسلام دی چند ایک دعاواں دا ذکر کراں۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام کدھر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ واسطے دعا فرما رہے نے تے کنہ الفاظ دے نال؟ حضرت عبد الرحمن بن عمرہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے فرماندے نے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دعا فرمائی، اللہم اجعلہ ہادیا مہدیا واہدی بہ۔ اللہ سونیا میں اپنے جانسار امیر معاویہ دے واسطے تیرے کولوں دعا کرنا، اللہ میرے امیر معاویہ نو ہدایت یافتہ بنا دے، اللہ سونیا میرے امیر معاویہ نو ہدایت تے قائم فرما دے، اللہ سونیا میرے امیر معاویہ نو ہدایت دا ذریعہ بنا دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات محترم، نبی پاک علیہ الصلاۃ والسلام نے 3 دعاواں فرمائیاں، اللہ سونیا امیر معاویہ نو ہدایت یافتہ بنا دے، اللہ سونیا امیر معاویہ نو ہدایت دا ذریعہ بنا دے، اللہ سونیا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو ماشاءاللہ زندہ باد زندہ باد۔ ماشاءاللہ مہمان خطیب حضرت مولانا
منظور احمد صاحب تشریف لیا چکے نے، اہلا و سہلا مرحبا۔ انشاءاللہ جلد ہی ہن تہاڈی جان چھوٹ جائے گی۔ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعاواں دا ذکر کر رہا، احباب تشریف رکھن، انشاءاللہ جلد ہی حضرت شیخ دا خطاب شروع ہو جائے گا۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے دعا فرمائی، لوگوں کائنات جو میرا عقیدہ میری جماعت دا عقیدہ ہے کہ نبی رحمت علیہ الصلوۃ والسلام جدے واسطے ہدایت دی دعا کر دین، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدے واسطے ہدایت تے قائم رہن دی دعا کر دین، اللہ دی قسم او ساری زندگی بندہ ہدایت تو ہٹ نہیں سکدا، او بندہ ہدایت تو ہٹ نہیں سکدا۔ نبی رحمت علیہ الصلوۃ والسلام کدرے سیدنا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ واسطے دعاواں فرما رہے نے، اللہم اشدد رمیتہ واجب دعوتہ، اللہ سوڑیا میں اپنے سعد واسطے دعاواں کرنا، میرے سعد نو بہترین تیر انداز بنا دے، اللہ سوڑیا میرے سعد نو مستجاب الدعوات بنا دے۔ رب العالمین نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا نو قبول فرمایا، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بہترین تیر انداز بنے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ مستجاب الدعوات بنے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت سعد کول اپنے حق اندر دعا کروان واسطے آیا کر دے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ جس بندے دے حق اندر جو دعا فرماندے میرا رب اوویں ہی معاملہ کر دیندا۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ جس بندے دے حق اندر بد دعا فرماندے میرا رب اوویں ہی کر دیندا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ تے ایک بندے نے تہمت لگائی، سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ سونیا اس وقت تک اس بندے نو موت نہ آئے جس وقت تک اے معاشی طور تے کمزور نہ ہو جائے، جس وقت تک اے بندہ اپنی اکھاں تو دیکھنا بند نہ کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات پھر او وقت آیا، لوگاں نے ویکھیا کہ او بندہ راستے دے اندر کھڑا ہو کر کے لوگاں کول بھیگ منگیا کردا، او دی اکھاں دا اوپر والا ماس اے لٹک کر کے اکھاں دے سامنے آ گیا، انہاں نو اٹھا کر کے تے پھر دیکھدا تے گل کردا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ پوچھ دے تینوں کی بنیا، تو تے بڑا مالدار سی، بڑا فہم و فراست دا مالک سی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات او کیا کردا مینوں کچھ نہیں ہویا، اصابتنی دعوت سعدن، او لوگوں مینوں سعد دی بددعا پہنچ گئی۔ حضرت سعد دی بددعا کیوں نہ لگ دی؟ کیونکہ نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے حضرت سعد دے بارے دعا فرمائی، واجب دعوتہ، اللہ سونیا میرے سعد نو مستجاب الدعوات بنا دے۔ کدرے نبی رحمت علیہ الصلوۃ والسلام حسن و حسین واسطے دعا کر دینے، اللہم احبہما فانی احبہما، اللہ سونیا حسن و حسین دے نال محبت فرما کیونکہ میں انہاں نال محبت فرمانا۔ کدرے نبی رحمت علیہ الصلوۃ والسلام حضرت انس دے واسطے دعا فرماندے، ام سلیم رضی اللہ تعالی عنہا نبی رحمت علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حضرت انس رضی اللہ تعالی عنہ نو لے کر کے پہنچیاں، محبوب سونیا میرے اس بچے واسطے دعا فرما دیو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا فرمائی، اللہم اکثر مالہ وولدہ وبارک لہ فیما آتیتہ، اللہ سونیا اس بچے نو کثرت نال مال بھی عطا کر دے تے کثرت نال اولاد بھی عطا کر دے۔ اللہ سونیا جو اینو اولاد دی صورت اندر مال دی صورت اندر دے میں اللہ سونیا او دے اندر برکتہ نازل فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب الدعوات دے اندر لکھیا کہ سیدنا انس رضی اللہ تعالیٰ نے فرمایا کر دے، لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا دا ثمرہ تے
نتیجہ ہے کہ اج میرے رب نے مینوں مالدار کر دیتا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے لکھیا ہے، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے لوگو اج میری تے میری اولاد نو اگر ملایا جائے تے اے 100 تو بھی تجاوز کر چکی ہے۔ اے نبی پاک دی دعا دا ثمرہ سی۔ اللہ اکبر کبیرہ، بہت ساریاں دعاواں میرے سامنے کہ میں تہاڈی سماعتاں دی نظر کرنا۔ حضرات محترم میرا بھی دل کردا ہے، تہاڈا بھی دل کردا ہے کہ کاش اسی بھی اس دور دے اندر ہوندے، اسی بھی نبی پاک کولوں دعاواں لیندے، اسی بھی نبی پاک کولوں دعاواں کرواندے۔ حضرات محترم میرے رب نے نبی پاک دے کسے امتی نو نبی پاک دی دعا تو محروم نہیں کیتا۔ رب العالمین نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبانی ایسے اعمال بیان کروائے کہ امت دے لوگ قیامت تک انہاں اعمال نو کردے جان گے تے نبی پاک دی دعا لیندے جان گے۔ انشاءاللہ پھر کسے وقت او اعمال تانوں دساں گے کہ جڑے اعمال کرن دے نال انسان نبی پاک دی دعا دا مستحق تے حقدار بندا ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ رب العالمین سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سچی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔